مولانا محمد وعلى آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد قربان جاؤں یا نبی تیرے مقام پر قربان جاؤں یا نبی تیرے مقام پر تو نے تو بدروں کو بھی کلمہ پڑھا دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سو تعریف لئی زبان دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ